لجپال رسول کی لجپال بیٹی، لجپال رسول کی لجپال بیٹی، میری ملت کے نوجوانوں آؤ آخر تے سیدہ کائنات وصال کراتے میں اجازت چاہاں جب نبی پاک نے دنیا تو پردہ فرمایا نا تے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی. اس صحابہ جڑے ہر دم نبی دی دید کرنے والے جب حضور نظری نہ آئے تھے کلیجے پھٹ گئے. حضرت بلال حبشی دی حالت ہوگی سارا دن مدینہ دی گلیے چروتے پھرتے تے نکے نکے بچے نو سینے نہ لگا کے فرماتے ہیں کدھر میرا ماں بھی بکھیا جائے. نبی پاک دا ذکر سن کے صحابہ روندے نے تے بچے روندے تے بلال حبشی رو کے فرماتے ہیں بچے ہو جے کملی والے نظری آئے تے منوں بھی بکھایا. حضرت صدیق اکبر سارا دن مدینہ دے باہر کھڑے رہتے ہیں. شام میں گھر آ کے روتے تے گھر والے پوچھتے ہیں دل کتنے گزاریا تے رو کے فرماتے ہیں مدینہ دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہوں کسے دا جو میرا ماں واپس آ جاوے. وہ گدھا یافور جی دا نام سی جے تے نبی پاک سواری فرماتے مدینہ دی گلی وچ نبی پاک نو ڈھونڈدا رہیا. حضور نظری نہ آئے انہیں مدینہ دی دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی. حضور دی اونٹنی نے کوے چ چھلاگ مار دیتی. جانوراں دا دل نہ لگے غلاماں دا دل نہ لگے. سچی دسو محمد دی بیٹی زہرا دا کی حال ہویا ہوئے گا. سیدہ کائنات نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہیا. اور 6 مہینے آپ نے نہ کچھ کھاتا تھے نہ پیتا تھے نہ کسی نے گل کر دیا تھے دن بھی رو دیا تھے رات بھی رو دیا نہیں. پاپا پاپا کہہ کے رو دیا نہیں. ادھی رات میں نبی پاک دی قبریں رو آ کے تلاوہ مار لے دیا نہیں. تو کہہ دیا بابا کہ تہاڈے بعد میری زندگی لمبی ہوگی تے میرے کو نہیں لیا جانا. میں کیویں جیواں گی تہاڈے بعد دن بھی رو دیا تے رات بھی رو دیا. 6 مہینے زندہ رہیا. اور آ کے کہہ دیا سیدہ یا صبح رویا کرو تے یا رات رو لیا کرو. تہاڈے روواں نہ ساڈے کلیجے تے پھٹ جانے نے. کدے تے آرام کر لیا کرو. تے رو کے فرما دیا آرام کتھوں لگے آواں جنہاں نوں ویکھ کے آرام ملدا سی وہ محبوب ہی ٹر گئے. ماہی ٹر گئے جنہاں نوں ویکھ کے آرام ملدا سی نالے رو کے فرما دیا نے ٹر گئے نے. فرما دیا مولا علی لیلا تھوڑا رہ گیا ہے میری
ساڈے بچیاں دی ماں کدے خدمت کوتاہی ہوئی ہوے مینوں معاف کریا جے کدے آواز دتی ہوے میں عبادت کردیاں سنی نہ ہوے اپنی فاطمہ نوں معاف کر دے آج فرما دیا مولا علی بیوی سمجھ کے معافی نہ دیا جے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دیا جے محمد دی دھی سمجھ کے معافی دیا جے مولا علی دیاں چیخاں نکل گئیاں فرمایا زارا میں تیرے تے بڑا راضی ہوں سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لے عرض کر دیا دوسری وصیت میں میرا جنازہ بھی رات میں لے کے جایا جے مینوں کدے کسے نہیں ویکھیا میرا جنازہ بھی کوئی نہ ویکھے میں پردے دی وارث آواں تیسری وصیت دا ویلا آیا لوگوں کلیجہ پھٹ جاندے ہیں فرما دیا علی میں ٹر چلی کناں دیاں ماواں بچپن چ چھڑ جاندیاں او پتر مکراں جو ویکھ روندے نے اوتیاں دیواراں لگ کے روندیاں میں ٹر چلی میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب روے نا میری کلثوم دا خیال رکھے آج نالے رو کے فرما دی مولا علی کل تسا میرے کفن دفن لگے جانا پتہ نہیں کوئی کھانا کھلاوے کہ نہ کھلاوے نہ بچیاں نوں کھانا کھلاؤ چلی بیڑا صاف کر چلی کربلا دی دھوڑے ندیاں زلفاں چلنی نجا دیواری غسل کنا کے زلفاں سوار چلیاں لوگوں ماں دیاں سنا سنن والے کسے کدے جدی ماں بھی نہ ویکھی ہوئے سیدہ نے آخری ویلے ہاتھ جوڑ لے فرمان لگیاں مولا علی ٹر چلی نہ ٹر جاواں مینوں بھول نہ جایا جے تیری قبر نہیں آندے جاندے رہیا جے نوجوان مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمایا ذرا میں تیری خدمتاں نہیں کر سکیا میری شکایتاں نبی نوں نہ لگاویں کملی والے نوں میرا سلام کہہ دے سیدہ بھی رو رہی مولا علی بھی رو رہے ادھر حسنین روندے آ گئے کہنے لگی اماں اجے جائی نہ مولا علی نے پترا نوں سینے لگا لیا فرمایا روندے کیوں عرض کی تھی بابا نانے دے روندے تے جا رہے صاحب دو سونیاں شکلاں نظری آئیاں میں آکھے جدی دا ماں ویکھ لو ماں ٹر چلی ایسا پوچھا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تہاڈی ماں دی روح لینے آیا تمہیں پترا نے ماں دے قدماں تے آن رکھے سیدہ دی روح پرواز کر گئی میاں صاحب فرماندے نے ماں والے اوے ماں دیکھ لے اس فریاد لے جاندے پر مویاں ماں والے رو رو آپے چپ کر جاؤں دے نبی کی بیٹی نے جڑی دعا کی تھی دعا رہے سی یا اللہ کہ فاطمہ دی عبادت قبول نے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پر چلتا ہے زمانہ یا رسول اللہ میں آخر سے دعا گو ہاں اللہ تبارک و تعالیٰ اس خاندان دے سارے مرحومین دے درجات دی بلندی فرمائے قبر منور فرمائے ساری حاضری قبول فرما کے ذریعہ نجات بنائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین مصطفیٰ جان رحمت